صلی اللہ علیہ وآلہ وسلم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا وزير له لا وزير له ولا مشير له ولا مثل له ولا مثال له ثم نشهد أن محمدا عبده ورسوله صلی اللہ علیہ وسلم۔ أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة
وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. في بيوت أذن الله أن ترفع ويذكر فيها اسمه يسبح له فيها بالغدو والعصال. رجال لا تلهيهم تجارة ولا بيع عن ذكر الله وإقام الصلاة وإيتاء الزكاة. قال النبي صلى الله عليه وسلم من بنى لله مسجدا بنى الله له في بيت الجنة. مسجد تو بنا دی شبر میں، مسجد تو بنا دی شبر میں، ایمان کی حرارت والوں نے من اپنا پرانا پاپی رہا، برسوں سے نمازی بن نہ سکا. ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اطہر والا واسطے ہے، اور درود و سلام آقائے دو جہاں سرور کون و مقام پیغمبر رب آخر الزمان امام الاولین سید الاولین والآخرین خاتم الانبیاء حبیب کبریاء منبع رشد و ہدام فکان قاب قوسین او ادنی آقا کائنات پیغمبر الرسل امام الانبیاء حضرت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم دی ذات واسطے ہے. دوستو، بزرگوں اور آنے والی سننے والی معززات نیک سیرت ماؤں اور بہنوں، اللہ مالک العلام ذوالجلال والاکرام نے اپنی کلام دے اندر اس بات دا اعلان فرمائے
کہ رب العالمین دے گھراں نو بلند کرو، فی بیوت اذن اللہ ان ترفع ویذکر فی اسمہ، اور اونا گھراں دے اندر ذکر کرو، خالق کائنات دی تسبیح بیان کرو، یسبح لہ فیہا بالغدو والآصال، اور خالق کائنات دی تسبیح، خالق کائنات دی تعریفات وہی بندہ بیان کر دے۔ رجال لا تلہیہم تجارت ولا بیع عن ذکر اللہ، کہ جنہاں نو نہ انہاں دی تجارت نماز تو روک دیے، نہ انہاں دا کاروبار زکوٰۃ ادا کرن تو روک دے، وَإِقَامِ الصَّلَاةِ وَإِيتَاءِ الزَّکاۃ، او لوگ خالق کائنات دا اپنے دل دے اندر ڈر رکھ دے ہویاں نماز ادا کر دینے، زکوٰۃ ادا کر دینے، اور خالق کائنات دے کولوں ڈر دینے۔ حضرات، خالق کائنات نے سورہ نور دے اندر، اس آیت دے اندر اس نور دا ذکر خیر فرمائے۔ دنیا کائنات دے اندر بڑیاں بڑیاں اعلیٰ جگہ، دنیا کائنات دے اندر بڑیاں بڑیاں عمدہ جگہ نے، دنیا کائنات دے اندر بڑیاں قیمتی جگہ نے، لیکن آقا کائنات، پیغمبر کائنات، فخر الرسل، امام الانبیاء، حضرت جناب محمد الرسول اللہ، محبت نال درود پڑھ لو، محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ دنیا دے اندر سب نالو بہترین جگہ جیڑی ہے خالق کائنات دا گھر مسجداں نے۔ حضرات، مسجداں دی بڑی فضیلت رب ذوالجلال نے بھی بیان کیتی ہے، اور سورہ نور دے اندر اس نور دا ذکر کردے ہویا رب ذوالجلال نے اعلان فرمایا ہے، دنیا کائنات دے لوگوں، نبی علیہ السلام تے نازل ہونے والا قرآن، اللہ رب العالمین اعلان فرماندے نے، فی بیوت اذن اللہ ان ترفع ویذکر فیہا اسمہ یسبح لہ فیہا بالغدو والآصال۔ دنیا کائنات دے اندر رب العالمین دے گھرانوں بنانا ہے، گھرانوں بنا کے ان دے اندر ذکر کرنا ہے۔ کم دا ذکر کرنا ہے؟ ذکر اللہ دا بڑا پیارا، ذکر اللہ دا بڑا پیارا، ٹوٹے دلانوں جوڑن والا، تم ہی ذکر دے موتی رول بندیا، اللہ ہی اللہ بول۔ خالق کائنات دے گھراں دے اندر رب العالمین دی تسبیح بیان کرنی، اور تسبیح کون بیان کر دینے؟ فرمایا رجال لا تلہیہم تجارت ولا بیع عن ذکر اللہ۔ تجارت جیڑی ہے، مال جیڑا ہے، نماز ادا کرن تو منع نہیں کردا، زکوٰۃ ادا کرن تو منع نہیں کردا، اور ایہی لوگ نے جیڑے رب ذوالجلال کولوں ڈرن والے نے۔ اور دنیا کائنات دے لوگوں، کسے دی ایمانداری دی گواہی دنیا دار دوے، کسے دی ایمانداری دی گواہی دنیا دے اندر مسجداں دے اندر امامت کروان والا امام دوے، کسے دی امام دی گواہی خطیب دوے، چودھری دوے، نمبردار دوے، لیکن تیرے اور میرے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، ایماندار او بندہ ہے جڑے بندے دا دل اگر لگ دے خالق کائنات دے گھراں دے اندر لگ دے، جڑے بندے دا دل خالق کائنات دے گھراں دے نال لگے، خالق کائنات دے گھراں دے اندر مسجداں دے اندر صفائی دا انتظام کرے، تمام کرے، مسجد دے نال محبت کرے، تیرے اور میرے پیر و مرشد نے فرمایا اس بندے دے ایمان دی گواہی دے دیو۔ اور دنیا کائنات دے لوگوں، رب العالمین دے محبوب پیغمبر جناب محمد
محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، آقا کائنات فرماندے نے نازل ہون والا قرآن رب العالمین نے اعلان فرمایا انما یامر مساجد اللہ من آمن باللہ والیوم الاخر واقام الصلاة وآت الزکاة ولم یخشا الا اللہ۔ خالق کائنات دے محبوب پیغمبر نے فرمایا ہے، رب العالمین قرآن مجید دے اندر اعلان فرماندے نے رب العالمین دا گھر اوہی بندہ تیار کردا ہے، رب العالمین دا گھر اوہی بندہ بناندا ہے جیڑا رب العالمین تے یقین رکھدا ہے، آخرت دے دن تے ایمان رکھدا ہے اور نماز دی پابندی کردا ہے، زکات دین والا ہے اور اللہ رب العالمین تو علاوہ کسے کول نہیں ڈردا۔ رب العالمین دا گھر اوہی بندے بناندے نے۔ حضرات خالق کائنات نے اس آیت دے اندر 5 خصوصیات بیان کی دی ہیں۔ پہلی خصوصیت بیان کی دی ہے کہ مسجداں دی تعمیر کر دینے، مسجداں بنا دینے۔ دوسری حضرات خصائص بیان کیتا ہے، خصوصیت بیان کی دی ہے کہ این جڑا بندہ ہے رب العالمین تے اور آخرت دے دن تے ایمان رکھ دے۔ تیسری خصوصیت بیان کی تھی، نماز نو ادا کر دے، چوتھی زکات نو ادا کر دے اور رب العالمین دے کولوں ڈر دے۔ حضرات دنیا کائنات دے لوگو، خالق کائنات دا اعلان جیڑا ہے جھوٹا نہیں ہو سکدا، رب العالمین دا پیغام جیڑا ہے اے جھوٹا نہیں ہو سکدا۔ خالق کائنات نے جو بیان کر دیتا ہے حق اور سچ بیان کیتا ہے، اس واسطے رب العالمین اعلان فرماندے نے فرمایا وَمَنْ أَصْدَقُ مِنَ اللَّهِ حَدِيثًا۔ دوسرے مقام دے اتے اعلان فرمایا وَمَنْ أَصْدَقُ مِنَ اللَّهِ قِيلًا۔ او دنیا دے اندر کیڑا جندہ کول رب العالمین دے کول نالو زیادہ سچا ہو سکدا ہے؟ او دنیا دے اندر کیڑا جندی بات رب العالمین دی بات نالو زیادہ سچی ہو سکدی ہے؟ اور امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا کائنات علیہ السلام دا اے یار پروام دیوان ہے جن دا نامی حضرت جناب عثمان ذوالنورین رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نے من بنا للہ مسجدن بن اللہ لہو بیتن فی الجنہ۔ جیڑا بندہ رب العالمین دا گھر دنیا دے اندر بناندہ ہے، رب العالمین اس بندے دا گھر آخرت دے اندر جنت دے اندر بنا دیندے نے۔ جیڑا بندہ خالق کائنات دا گھر دنیا دے اندر بناندہ ہے، مسجد بناندہ ہے، نبی علیہ السلام نے فرمایا اس بندے دا گھر جیڑا ہے رب العالمین جنت دے اندر بنا دیندے نے۔ اور گھر بنا کے کی کرنا ہے، مسجد دے اندر کی کرنا ہے؟ آئیے در رب العالمین دا کلام سماعت فرما لینا۔ تیرے اور میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم محبت نال درود پڑھیا کرو، جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا کائنات تے نازل ہون والا قرآن رب العالمین اعلان فرماندے نے فرمایا وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ فَلَا تَدْعُوا مَعَ اللَّهِ أَحَدًا۔ رب العالمین دے گھراں دے اندر مسجداں دے اندر رب العالمین تو علاوہ کسے نو پکارنا، بولو بولو کسے نو پکارنا، کسے کولو مدد منگنی نہیں، مدد منگنی۔ حضرات خالق کائنات نے اعلان فرمایا وَأَمَّا الْمَسَاجِدَ لِلَّهِ فَلَا تَدْعُوا مَعَ اللَّهِ أَحَدًا۔ مسجداں دے اندر رب العالمین تو علاوہ کسے نو پکارنا نہیں، کسے کولو مدد نہیں منگنی۔ حضرات 1,24,000 انبیاء ہے، 1,24,000 انبیاء، سب انبیاء نے آ کے یہی دعوت دیتی ہے، سب انبیاء نے آ کے یہی پکار کی دیئے، سب انبیاء نے آ کے اس سے جرم دی وجہ تو حضرات اپنی جاننا قربان کی دی ہیں۔ او جرم کیے، او جرم اے وے
وَإِلَىٰ عَادٍ أَخَاهُمْ هُودًا قَالَ يَا قَوْمِ اعْبُدُوا اللَّهَ، اے میری قوم کہو رب العالمین تو علاوہ کوئی عبادت دے لائق نہیں، عبادت دلائے۔ دوسرا مقام قرآن سماعت فرما کے لے جانا، فرمایا وَإِلَىٰ مَدْيَنَ أَخَاهُمْ شُعَيْبًا قَالَ يَا قَوْمِ اعْبُدُوا اللَّهَ۔ تیسرا مقام فرمایا وَإِلَىٰ ثَمُودَ أَخَاهُمْ صَالِحًا قَالَ يَا قَوْمِ اعْبُدُوا اللَّهَ۔ سب انبیاء نے آ کے یہی دعوت دیتی ہے، اور دنیا کائنات دے لوگوں رب العالمین تو علاوہ کوئی عبادت دے لائق نہیں، رب العالمین تو علاوہ کوئی رزق دینے والا نہیں، رب العالمین تو علاوہ کوئی پریشانیاں دور کرنے والا نہیں، رب العالمین تو علاوہ کوئی اولاداں دینے والا نہیں، رب العالمین تو علاوہ کوئی ہنیریاں چلانے والا نہیں، بارشاں برسانے والا نہیں، بارشاں برسانے والا بھی اللہ ہے، اولاداں دینے والا بھی اللہ ہے، بیٹے بیٹیاں دینے والا بھی اللہ ہے، اور مسجداں دے اندر آ کے پکارنا ہے، صرف اللہ نو پکارنا ہے، رب العالمین تو علاوہ مسجداں دے اندر کسی نو پکارنا نہیں۔ اے نہیں کہنا شاہ جمال پتر دے رتالال، اے نہیں کہنا شہباز کرے پرواز تے جانے دلان دے راز، اے نہیں کہنا یا بہاو الحق میرا بیڑا تک، اور دنیا کائنات دے لوگوں عبادت منگنی ہے، پریشانی دا حل کروانا ہے تے کندے کولوں، بولو کندے کولوں، اللہ کولوں کرانا ہے، اور مسجداں دے اندر رب العالمین تو علاوہ کسے کولوں مدد نہیں منگنی۔ وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ فَلَا تَدْعُوا مَعَ اللَّهِ أَحَدًا۔ اے نہ کہنا کہ اپنے کولوں پتہ نہیں کتوں کتوں پڑھی جا رہے، حضرات سورہ جن دے اندر جا کے اپنے کرام دے اندر ترجمے والا قرآن کھول لینا، اور کھول کے سائدہ ترجمہ پڑھ لینا کہ رب ذوالجلال نے کی اعلان فرمایا ہے، فرمایا وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ فَلَا تَدْعُوا مَعَ اللَّهِ أَحَدًا۔ مسجداں دے اندر رب العالمین تو علاوہ کسے نو پکارنا نہیں، کسے کولو مدد نہیں منگنی۔ حضرات مسجداں خالص بنانیاں نے تے رب العالمین دی عبادت واسطے بنانیاں نے، اور مسجداں بنان والیاں دا ذکر اگر کوئی بندہ اخلاص دے نال، اگر کوئی بندہ محبت دے نال، اگر کوئی بندہ عقیدت دے نال نیت خالص رکھ کے دنیا دے اندر مسجد بناندا ہے، مسجد بناندا ہے، مسجد بناندا ہے، رب العالمین دا گھر دنیا دے اندر تعمیر کردا ہے۔ اٹاں مسجد دیاں جیڑا ہے زمین دے اوتے لگائیاں جا رہی ہیں، سیمنٹ لگایا جا رہا ہے، گارا لگایا جا رہا ہے، لینٹر پایا جا رہا ہے، اے بندہ جیڑا ہے مزدور بن کے مستری بن کے خالص رب العالمین دی رضا واسطے خالق کائنات دا گھر دنیا دے اندر بنا رہا ہے۔ رب العالمین اس بندے دا ذکر عرش برین تے کر رہے نے۔ اگر کوئی بندہ اخلاص دے نال محبت دے نال چودر واسطے نہیں، لوگاں نو دسن واسطے نہیں، فلانی مسجد دے اندر جیڑا ہے فلانی شے لگی ہو میں لوائیے، اے نہیں کہ فلانیاں جیڑیاں مسجد دے اندر دریاں وچھیاں میں وچھائیاں، صفاں وچھیاں میں بھیجیاں، نہیں میرے برادر، نہیں، دل دے اندر خالص نیت کر کے مسجد بناندا ہے، مسجد نال محبت کردا ہے، اور دنیا دے اندر رب العالمین دے گھراں نو سوارن تے لگ گیا ہے۔ خالق کائنات عرش دے اوتے جیڑے اوندا ذکر کر رہے نے، تسی کہو گے دلیل کی ہے؟ آئیے ذرا سماعت کرتے جانا۔ حضرت جناب ابراہیم علیہ السلام خالق کائنات نے حکم دے دیتا، اے میرے پیارے ابراہیم نال اپنے بیٹے اسماعیل نو لو۔ اللہ جی اسماعیل نو لے لیا ہے، کرنا کیے فرمایا اسماعیل میرا گھر بنانا ہے۔ گھر کیڑا بنانا ہے؟ رب العالمین اعلان فرما رہے نے، فرمایا وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ
رب العالمین کہندے نے حضرت جناب ابراہیم علیہ السلام اور نال جناب سیدنا اسماعیل علیہ السلام بیت اللہ نو تعمیر پہ کر دینے، بیت اللہ تعمیر کر رہے نے، نال خالق کائنات دے کولوں دعاواں پہ کر دینے، نیت دیکھیا جے، نیت دیکھیا جے، نالے دعا کر دینے ربنا ربنا تقبل منا انک انت السمیع العلیم۔ جناب ابراہیم علیہ السلام خالق کائنات دے گھر نو تعمیر کر رہے نے، بیت اللہ بنا رہے نے، بیت اللہ بناندیاں حضرات خالق کائنات نے قرآن مجید دے اندر ذکر کر دیتا، فرمایا جدو میرا پیارا ابراہیم جیڑا ہے مسجد تعمیر کر رہا سی، ابراہیم مستری بنیا ہے، اسماعیل مزدور بنیا ہے، اور بناندیاں دل دے اندر ایک خیال نہیں آیا کہ میں جیڑا ایڈا وڈا گھر بنا دیتا ہے، میں بڑی عظیم جگہ بنا دیتی ہے، نا دل دے اندر خیال کیا ہے، دعا کر دینے عاجزی دے نال ربنا تقبل منا، تو انو منو سبق دے دیتا ہے، اگر کوئی نیکی کر لینی ہے، اگر کسی دے نال اچھا سلوک کر لینا ہے، کسی غریب دی مدد کر لینی ہے، حضرات جڑا زکات صدقہ ادا کر لینا ہے، اگر رب العالمین دے گھراں دے اندر کوئی چیز بیچ دینی ہے، مسجد دے اندر پرچی بیچ دینی ہے، پیسے بیچ دینے نے، اس تو بعد فخر محسوس نہیں کرنا، بلکہ کی کہنا ہے ربنا، پڑھ لو ربنا تقبل منا انک انت السمیع العلیم۔ اللہ میں تیرا گھر بنا دیتا ہے، اپنی بارگاہ دے اندر میرا نیک عمل قبول فرما۔ نبی نے باپ بھی نبی ہے، بیٹا بھی نبی ہے، لیکن خالق کی کائنات دے کولوں بڑی عاجزی نال دعا پہ کرتے نے۔ اور اسی طرح تواڈے اور میرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرات مدینہ شہر دی طرف جا رہے نے، مدینہ شہر تو چند میل دور جیڑا ہے حضرات آقا کائنات نو ایک جگہ مل گئی جیڑی حضرت کلثوم بن حدم رضی اللہ تعالیٰ عنہ نے حضرات مسجد واسطے وقف کی تھی، جن دا نام مسجد قباء ہے۔ آقا کائنات مسجد نو تعمیر پہ کر دینے، آقا کائنات مصری بنے نے، صحابہ مزدور بنے نے، اور خالق کائنات اعلان کی کرتے نے، فرمایا اللہ مسجد اسس علی التقوی من اول یوم احق ان تقوم فیہ رجال یحبون ان یتطہروا واللہ یحب المطہرین۔ آقا کائنات نو رب العالمین کہہ رہے نے، فرمایا اے پیغمبر جس مسجد دی بنیاد پہلے دن تو تقوی دے اوتے رکھی گئی ہے، ان دے اندر قیام کرو، قیام فرماؤ، اور مسجد دے اندر خوش قسمت آدمی نے، اور رب العالمین پاکیزگی نو پسند کردے نے، اور دنیا کائنات دے لوگو آقا کائنات علیہ الصلوۃ والسلام جیڑے مسجد دے نال اس قدر محبت کر دے، مسجد دے نال اس قدر پیار کر دے، خود آقا کائنات مستری بنے نے، صحابہ مزدور نے مسجد نو تیار کیتے، خالق کائنات نے آقا کائنات دے دل دا حال بیان کر دیتا، لا مسجد اسس علی التقوی، کہ اس مسجد دے اندر قیام کرو جن دے اندر جن دی بنیاد تسی ان دے اوتے رکھیے تقوی دے اوتے، پرہیزگاری دے اوتے۔ حضرات اور آقا کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم مسجد اندر جیڑا ہے گندگی برداشت نہیں سن کردے، حضرت جابر سب کہہ دو رضی اللہ تعالی عنہ، حضرت جابر کہندے نے ایک دن آقا کائنات مسجد اندر آئے، اور مسجد اندر ویکھیا کہ مسجد ایک دیوار دے نال کسی نے کنگار سٹے، بلغم سٹی، آقا کائنات نے ویکھیا، محبوب کائنات فرماندے نے اے میرے صحابہ بتاؤ تواڈے چو کیڑا بندہ پسند کردے کہ خالق کائنات اس بندے تو منہ موڑ لیں۔ حضرت جابر کہندے نے اسی بڑے پریشان ہو گئے، پتہ نہیں کی معاملہ ہو گیا ہے۔ آقا کائنات فرماندے نے جدو مسجد دے اندر آندے ہو نماز ادا کردے ہو خالق کائنات دے بالکل سامنے کھڑے ہوندے ہو، لیکن مسجد دے اندر گندگی دا کیوں جڑا تسی اے سامان کیتا ہے؟
آقا کائنات نے اپنے کول حضرات آقا کائنات کول چھڑی آقا کائنات نے چھڑی دے نال اس نو صاف کیتا صاف کرن تو بعد خوشبو لگائی خوشبو لگا کے مسجد اس دیوار دے اوتے خوشبو لگا دیتی آقا کائنات نے مسجد دے اندر گندگی نو برداشت نہیں کیتا محبوب کائنات نے حضرات رب العالمین تو بعد دنیا کائنات دے اندر سب نال افضل شخصیت نے لیکن مسجد دی صفائی کرن دے وچ شرم محسوس کیتی بولو شرم محسوس کیتی نہیں اور اسی مسجد دی صفائی کرن لگے شرم محسوس کرنے انج نماز دا ٹائم ہوندا جمعہ دن فجر ٹائم سارے دستی با یارو مسجداں نے رب العالمین دا گھر ہے اندے نال محبت کرنا عقیدت رکھنا اندے خاص خیال رکھنا انبیاء دا شیوہ ہے انبیاء دا شیوہ ہے حضرات خالق کائنات نے جناب ابراہیم علیہ السلام نو جیڑا ہے اس بات دا حکم دیتا فرمایا طہر بیتی للطائفین والعاکفین والرکع السجود فرمایا پیارے ابراہیم مسجد نو صاف کرنا ہے ام طہر بیتی للطائفین والعاکفین والرکع السجود انبیاء دی ذمہ داری لگائی ہے مسجد نو صاف کرنا دیکھ بھال کرنا ان دا خیال رکھنا حضرات اسی اپنے کاروبار دا خیال کر لینے ہاں دکاناں دا خیال کر لینے ہاں اپنے کاروباری معاملات دے اندر دکان دے اوتے اسی حضرات مانجا پھیرنا جیڑا ہے نا جھاڑو پھیرنا اسی برداشت کر لینے شرم محسوس نہیں کرتے لیکن اگر کسی نو مسجد دی صفائی دا کہہ دیو کہندے نے مول صاحب اسی ایڈی حقیر ہاں مسجد دی صفائی کریے حضرات اپنی اولاداں نو مسجد تو دور خود بھی مسجد تو دور پھر گلائے کرنے جی اولاداں فرما بردار نہیں پھر گلائے کرنے کہ مولوی جی اولاداں گل نہیں مندیاں میرا منڈا تے میرے نال بدتمیزی کردا ہے بدتمیزی کیوں نہ کرے جدو مسجداں تو دور کر دیتا ہے دینی معاملات دے اندر اپنے بیٹے نو مسجد دے اندر بھیجنا نہیں درس و تدریس دے اہتمام دے اندر حضرات مسجد دے اندر بھیجنا نہیں پھر یہ گلا بند ہے تہاڈا لیکن مسجداں دے نال محبت کرنا عقیدت رکھنا ان دے صفائی دے انتظام حضرات انصراف سارا کم جڑے انبیاء نے خود کیتا ہے اور اے خوش قسمت لوگ ہوندے نے جڑے مسجد دی صفائی دا اہتمام کردے نے آقا کائنات علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ مسجد دے اندر صفائی کردا ہے اور صفائی کرن دے دوران اس بندے دے اوتے جڑا دھوڑ پیندی ہے جڑا کٹا پیندا ہے وہ اپنیاں حوراں دا نقد حق مہر ادا کردا ہے آقا کائنات نے انی فضیلت بیان کیتی ہے مسجد دی صفائی دی اور حضرات آقا کائنات علیہ الصلوۃ والسلام دا پروانہ دیوانہ ہے جن دا نام ہے حضرت تمیم داری سب کہہ دے رضی اللہ تعالی عنہ حضرت تمیم داری رضی اللہ تعالیٰ عنہ حضرات کاروباری سلسلے دے اندر ملک شام دی طرف تجارت کرنے واسطے گئے نے تجارت دے اندر اچھا خاصا فائدہ ہویا تجارت دے اندر بڑا نفع ہویا واپس آن دے حضرات مسجد نبوی واسطے جڑے زیتون دا تیل خریدیا نال اچھیاں رسیاں خریدیاں نال کندیلاں خریدیاں حضرات لائٹیناں خریدیاں اور خرید کے جڑے حضرت تمیم داری مسجد دے اندر آ رہے نے مدینہ شہر دے اندر واپس اپنی گھراں دی طرف آ رہے نے گھر دے اندر آئے اچھا خاصا فائدہ ہویا ہے اپنے غلام نو بلایا ہے غلام باسن حضرات غلام آ گیا کیا جڑا کندیلاں لے جا رسیاں لے جا زیتون دا تیل لے جا اور مسجد نبوی دے اندر جیڑا جا کے لگا دے حضرات اے غلام جیڑا ہے اے خادم جیڑا ہے مسجد نبوی دے اندر آیا عصر دا ٹائم ہے عصر دا ٹائم جمعہ رات دا دن ہے اس غلام نے آ کے مسجد کناریاں دے اندر کونیاں دے اندر آ کے جیڑا ہے لائٹاں لگا دیتیاں رسیاں لگا دیتیاں زیتون دا تیل پا دیتا اور وقت گزردا گیا شام دا وقت آیا حضرت تمیم داری نے پھر دوبارہ بھیجیا جا کے انہاں نوں چلایا جلایا حضرات ایک غلام آیا انہیں آ کے مسجد دے اندر جیڑیاں لائٹاں لگائیاں سن ساریاں چلا دیتیاں آقا کائنات پیغمبر رسول امام الانبیاء حضرت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا کائنات علیہ الصلوۃ والسلام آئے مسجد اندر داخل ہو کے ویکھیا کہ مسجد جگمگا رہی ہے اور مسجد بھی کیڑی ہے جندو قدام دی سن مدینے دیاں تیواں ساریاں ٹھر دیاں
سینے دیاں دلو حسد بغض تے کینے دیاں و دور نشائیاں ہندیاں نے اس پاپی دل دیاں تو کے کیا خوب صفائیاں ہندیاں نے آقا کائنات علیہ السلام مسجد نبوی دے اندر داخل ہوئے آقا کائنات نے ویکھیا مسجد جگمگا رہی ہے روشن ہے آقا کائنات نے پوچھا کیڑا دیوانہ پروانہ ہے جن نے مسجد دے اندر روشنی دا انتظام کیتا ہے حضرت تمیم داری رضی اللہ تعالیٰ عنہ دا صحابہ کرام نے دسیا فرمایا اللہ دے نبی اے تمیم داری نے کیتا ہے آقا کائنات نے بلایا فرمایا اے تمیم داری تو اسلام دے قلعے نو اس مسجد نبوی نو روشن کیتا ہے میری محمد الرسول اللہ دی دعا ہے اللہ تیری آخرت بھی روشن فرمائے اللہ تیری دنیا بھی روشن فرما دے حضرات صحابی رسول نو جڑا دعا دیتی ہے اور تانوں مینوں اس بات دا سبق دیتا ہے کہ جڑا بندہ مسجداں دے نال محبت کردا ہے مسجداں دے نال عقیدت رکھدا ہے مسجداں دے انتظام دے اندر اپنا کردار ادا کردا ہے رب العالمین اون دی آخرت بھی روشن فرما دین گے اون دی دنیا بھی روشن فرما دین گے حضرات آقا کائنات نے پوچھا تمیم داری معاملہ کی ہے فرمایا اللہ دے نبی میں اس طرح شام دے اندر تجارت کرنے واسطے گیا ہوں خالق کائنات نے اچھا خاصا فائدہ دیتا ہے اور میرا دل کیتا میں جاننے مینوں اچھیاں لگیاں میں لائٹاں لے آیا آقا کائنات نے فرمایا اے تمیم داری تیرے اس عمل دی وجہ تو میرا دل اتنا راضی ہویا ہے اگر میں محمد الرسول اللہ دی کوئی بیٹی ہوندی میں تیرے نکاح دے اندر دے دیندا آقا کائنات نے اتنا مقام اور مرتبہ حضرت تمیم داری رضی اللہ تعالیٰ عنہ دے دیتا حضرت نوفل بن حارث رضی اللہ تعالیٰ عنہ کول تشریف فرمانے فرمایا اللہ دے نبی میری بیٹی ہے جن دا نام مغیرہ ہے اللہ دے نبی جوان ہے تسی اپنی بیٹی سمجھ کے تمیم داری دے نال نکاح کر دیو حضرات آقا کائنات علیہ السلام نے حضرت تمیم داری رضی اللہ تعالیٰ عنہ دی حضرات اس بات دی وجہ تو اس عمل دی وجہ تو اتنا اونچا ارشاد فرمایا وجہ کی ہے حضرت جناب تمیم داری رضی اللہ تعالیٰ نے مسجد نال محبت کی کیتا مسجد نال بولو ذرا مسجد نال محبت کیتی ہے حضرات مسجد نال اکرام کیتا ہے اہتمام کیتا ہے آقا کائنات نے دعا دیتی فرمایا اے تمیم داری رب العالمین تیری دنیا بھی روشن فرما دے تیری آخرت بھی روشن فرما دے اور اسی طرح تو اور میرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا کائنات علیہ السلام ایک دن اس طرح تشریف فرما مسجد نبوی دے اندر چند دن گزر گئے نے مسجد دے اندر صفائی کرنے والی ایک عورت آندی ہے اور نظر نہیں آ رہی آقا کائنات نے پوچھا میرے صحابہ جڑی صفائی کرنے واسطے عورت آندی اج کل کدھر ہے نظر نہیں آ رہی آقا کائنات علیہ السلام دے یاراں نے دسیا فرمایا اللہ دے نبی اسی ان دی موت نو معمولی جی موت سمجھ گئے انہوں دفنا دیتا ہے آقا کائنات نے فرمایا دلونی علی قبرہا مینوں اس عورت دی قبر تے لے کے جایا جائے حضرات آقا کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم محبوب کائنات نے صحابہ نو نال لیا اور نال لے کے عورت دی قبر دے اوتے چلے گئے آقا کائنات قبر دی طرف جا رہے نے اور قبر دی طرف جامنیا محبوب کائنات نے جا کے حضرات اس عورت دی قبر دی اوتے جنازہ ادا کیتا جنازہ پڑھایا انہاں پروٹوکول دیتا انہی عزت کیتی انہاں احترام کیتا جنازہ تے صحابہ نے پڑھ دیتا سی آقا کائنات جام دے نام بھی پڑھ دے لیکن مسجد اندر صفائی کرنے والی عورت دا انہاں اہتمام اور اکرام کیتا آقا کائنات خود چل کے حضرات اس عورت دی جیڑا ہے قبر دے اوتے گئے جا کے آقا کائنات نے جنازہ پڑھایا جنازہ پڑھان تو بعد محبوب کائنات نے فرمایا میرے جنازہ پڑھان دے نال رب العالمین نے اس قبرستان دے اندر جننے دے آلے دوالے لوگ نے خالق کائنات نے سب دیاں قبراں نو روشن کر دیتا ہے سبحان اللہ سبحان اللہ ایک عورت دی صفائی کرم دی وجہ دے نال آقا کائنات قبرستان گئے جا کے دعا کی تھی خالق کائنات نے جنازہ پڑھان دی برکت دے نال جڑے دوسرے قبراں دے اندر لیٹے نے خالق کائنات نے سب دیاں قبراں نو روشن کر دیتے اور آقا کائنات نے دسیا
کہ جڑا بندہ مسجد نال محبت کردا ہے، اکرام کردا ہے، احترام کردا ہے، مسجد نال محبت کردا ہے، خالق کائنات کل اوندیاں قبراں نوں وی روشنی دے نال منور فرما دین گے۔ اگر چاہندے ہو کہ خالق کائنات ساڈیاں بھی قبراں نوں ساڈے جان تو بعد نور دے نال منور کر دین، روشن کر دین، ساڈی دنیا بھی روشن ہو جائے، آخرت بھی روشن ہو جائے، قبر بھی روشن ہو جائے، تے کرنا کی ہے؟ مسجداں دے نال محبت کرنی ہے۔ کی کرنا ہے؟ محبت کرنی ہے۔ مسجد دے اندر کوئی گند نظر آ جائے، مسجد دے اندر کوئی چیز نظر آ جائے جڑی بری لگ رہی ہے، انہوں اٹھان دے اندر کوئی حرج نہیں، یہ سب دی ذمہ داری ہے۔ ایک مسجد امام خطیب یا خادم مؤذن دی ذمہ داری نہیں، یہ جنہ مسجد بنا دیتی ہیں جڑے انتظامیہ بن گئی انہاں دی ذمہ داری نہیں، یہ ہر نمازی دی ذمہ داری ہے، ہر اہل علاقہ دے لوگاں دی ذمہ داری ہے، بچیاں دی ذمہ داری ہے، ماواں دی ذمہ داری ہے، بندیاں دی ذمہ داری ہے کہ مسجد دے نال محبت کرن۔ اے خالق کائنات دا گھر ہے حضرات، اس گھر دے نال محبت کرو گے، احترام کرو گے، خالق کائنات جنت دے اندر تانوں گھر عطا فرما دین گے۔ آقا کائنات علیہ الصلوۃ والسلام نے فرمایا کل قیامت والے دن جدو کوئی سایہ نہیں ہونا، جدو حضرات سورج جڑا بالکل نزدیک آ جانا ہے، آقا کائنات نے فرمایا چند خوش نصیب ایسے نے جنہاں نو خالق کائنات جڑا اپنے عرش دا سایہ عطا فرمان گے۔ عرش دا سایہ کنو کنو عطا فرمانا ہے؟ آقا کائنات علیہ الصلوۃ والسلام نے فرمایا، صحابی رسول حضرت جناب ابو ہریرہ سب کہہ دیو رضی اللہ تعالی عنہ، حضرت ابو ہریرہ کہندے نے قیامت دے دن 7 ایسے بندے نے، سبعۃ یظلھم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ۔ قیامت والے دن 7 ایسے خوش نصیب بندے ہونے نے جنہاں نو خالق کائنات اپنے عرش دا سایہ عطا فرمان گے، اور اس دن اس عرش دے سائے تو علاوہ کوئی بھی سایہ نہیں ہوئے گا۔ اور دنیا کائنات دے لوگوں مینوں بات یاد آ گئی، جس دن سورج بالکل قریب ہونے سب نو اپنی اپنی پہ جانی ہے، رب نفسی دا پکارا لگایا جا رہا ہونا ہے، سب نے اپنی جاناں دی حضرات اوتے فکر کر دیا ہونا ہے، اوتے ایک ایسی ہستی بھی ہونی ہے، اوتے ایک ایسا امام بھی ہونا ہے، اوتے ایک ایسا پیر بھی ہونا ہے، اوتے ایک ایسا مرشد بھی ہونا ہے۔ مرشد او نہیں جیڑا تواڈے مال ڈنگر لے جائے، مرشد او نہیں جیڑا تواڈا مال لٹ کے لے جائے، تواڈیاں عزتاں لٹ کے لے جائے، تانوں تویز دھاگے کر کے تواڈے گھراں دا بیڑا غرق کر دے۔ نا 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 میرا ویر، اوتے مرشد کیڑا ہونے؟ آقا کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، محبوب کائنات تو علاوہ کوئی بھی پیر جیڑا ہے، کوئی بھی ولی جیڑا ہے، کوئی بھی کتب جیڑا ہے، کوئی بھی ابدال جیڑا ہے، کوئی بھی شیخ جیڑا ہے، کوئی بھی عالم اور مولوی اور خطیب اور امام جیڑا ہے، سب ہی کوئی آوازاں لگا رہے ہوں گے رب نفسی، اللہ میری جان نو بخش دے، اللہ جو مینوں معاف فرما دے۔ لیکن ایک ایسی ہستی ہونی ہے جنہاں نے کہنا رب امتی، اللہ میری امت نو معاف فرما دے۔ سب نے اتھے اپنی اپنی جاناں دی فکر کردے ہونا ہے۔ او لوگوں، اساں تے اس امام ول بلانے ہاں، اساں تے اس پیر ول بلانے ہاں، جیڑا پیر سب دا پیر ہے، جیڑا امام سب دا امام ہے، جنہاں نو تو مرشد منیا ہے، جنہاں نو تو امام منیا ہے، جنہاں نو تو پیر منیا ہے، میں جنوں پیر ماننا انہاں دا بھی امام ہے، انہاں دا بھی مرشد ہے۔ آقا کائنات نے تے آواز لگا رہا ہونا ہے رب امتی، اللہ میری امت نو معاف فرما دے۔ حضرات خالق کائنات دے محبوب پیغمبر آقا کائنات علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے اس دن 7 خوش نصیب ایسے ہونے نے جنہاں نو خالق کائنات اپنے عرش دا سایہ عطا فرمان گے۔ انہاں دے وچوں سب نالوں پہلا خوش نصیب کیڑا ہے؟ فرمایا امام عادل، سب نالوں پہلا خوش نصیب او بندہ ہونے جن دے کول حکمرانی آئی، حکومت آئی، اور اس بندے نے حکومت دے اندر، حکمرانی دے اندر عدل کیتا ہے، انصاف کیتا ہے، 2 نمبری نہیں کیتی، دغا نہیں کیتا، غریباں دے ظلم نہیں کیتا۔ امام عادل، جیڑا بندہ جن دے کول حکومت آئی ہے، حکمرانی آئی ہے، انہیں انصاف کیتا ہے، خالق کائنات اپنے عرش دا سایہ عطا فرمان گے۔ اور دوسرا خوش نصیب کیڑے؟ آقا کائنات نے فرمایا شاب نشاب فی عبادت اللہ،
آقا کائنات نے فرمایا ہے دوسرا خوش نصیب وہ بندہ ہونا ہے جڑا اپنی جوانی دے ایام دے اندر خالق کائنات دے کرم دے نال محبت کردا ہے خالق کائنات دی عبادت کردا ہے اور تیسرا خوش نصیب کیڑا ہونا ہے رجل قلبہ معلق بالمسجد اور تیسرا خوش نصیب وہ بندہ ہونا ہے جندا دل خالق کائنات دے گھراں دے اندر مسجد دے اندر لگدا ہے جڑے بندے دا دل خالق کائنات دے گھر دے اندر لگدا ہے مسجد دے اندر لگدا ہے کل قیامت والے دن او بندہ خالق کائنات دے عرش دے سائے دے تھلے ہوئے گا حضرات اس واسطے میں دعوت دینا چاہنا اپنی اولاداں نو مسجداں دے نزدیک کرو اپنی اولاداں نو نمازی بناؤ اپنی اولاداں نو جیڑا 5 وقت دا نمازی بناؤ اگر کاروباری سلسلے دے اندر اپنی اولاد نال لڑ پیندے ہو اگر کاروباری سلسلے دے اندر اپنی اولاد نال ناراض ہو جاندے ہو اولاد جیڑے سکول نہ جائے کالج نہ جائے یونیورسٹی نہ جائے کم تے نہ جائے انہاں دے نال ناراض ہو جاندے ہو کئی دن بولدے نہیں کیا خالق کائنات دے گھراں دے اندر آون دے نال کدی تہاڈا اس طرح دا رویہ ہویا ہے اگر تے نہیں ہویا پھر اپنے ایمان دی فکر کریے آقا کائنات نے فرمایا جدو بچہ 7 سال دا ہو جائے انہوں نماز دی ترغیب دیو مسجد اندر لے کے آؤ جدو 10 سال دا ہو جائے بچے نو ڈانٹو انہوں چھڑکو انہوں مارو مار کے کندے اندر لے کے آنا ہے مسجدہ دے اندر لے کے آنا ہے اسی ہر کام دے اندر سختی کر لینے ہیں ہر کام دے اندر اپنی اولاد نہ ناراض ہو جانے ہیں لیکن نہ خود نماز پڑھنے ہیں نہ اپنی اولاد نو پڑھن دینے ہیں نہ پڑھانے ہیں حضرات کل قیامت والے دن آقا کائنات نے فرمایا خالق کائنات عرش دا سایہ اس بندے نو نصیب ہونا ہے ایک تے جندا دل جیڑا ہے خالق کائنات دے نال لگدا ہے اور دوسرا جیڑا ہے خالق کائنات دی مسجد جیڑے گھراں دے اندر لگدا ہے اور جیڑا بندہ جوانی دے ایام دے اندر خالق کائنات دی عبادت کردا ہے کل قیامت والے دن عرش دا سایہ خوش نصیب نو حاصل ہوئے گا حضرات اس واسطے اس دن دی تیاری کریے اور انبیاء نے مسجداں دے نال محبت کیتی ہے خالق کائنات نے مسجداں دی عقیدت بیان کیتی ہے اور حضرت جناب ابراہیم علیہ السلام نے آئیڈیل بنا کے ساڑھے سامنے پیش کیتا ہے اور بقائے حکم فرمایا ہے کہ ابراہیم انطہر بیتی للطائفین والعاکفین والرکع السجود ابراہیم مسجد نو صاف کرنا ہے اعتکاف کرنے والے واسطے اون والے واسطے رکوع کرنے والے واسطے سجدہ کرنے والے واسطے انو صاف کرنا ہے اور آقا کائنات علیہ السلام دے فرمان تو پتہ چلدا ہے کہ جڑا بندہ مسجد نال محبت کردا رہے آقا کائنات نے اس بندے نال کتنی محبت کیتی ہے اور جڑی عورت مسجد دی صفائی کردی رہی ہے آقا کائنات نے ان دی قبر تے جا کے ان حق دے اندر دعا کیتی ہے جنازہ پڑھایا ہے